انہاں نوں عادل بادشاہ آکھاں گے کہ بکری دا پرچہ کران واسطے غریب بندے دی بکری چوری ہو جائے، بکری چھڑان جاوے تے مجھ دے کے جان چھڑانی پیندی تھانے چوں. گلاں تانوں ذرا سیدھیاں جی جھٹکیاں جی ملنیاں لگدا تسی پریشان ہو جاندے یار. نہ ذرا ذوق نال بولنا خیر ہوے صدقے جاواں. چار بندے پریشان بیٹھے پر ناراض نہ ادھر ویکھیا جی میں گل کر رہا ہوں. سناواں ایک پاسے اے بادشاہ نے کہ جڑے مسجد نو بل معاف نہیں، مسجد نو ٹی وی والا بل پائی کھلوتے ہیں، مسجد دے بل وچ اور مسجد دا کمرشل بل، کمرشل جی ہاں انہاں نوں مسلمان بادشاہ آکھیں گے. واہ سبحان اللہ. ارشدہ آیا او کشتی بکواس کردی پھردی کہ میں سیدہ خاتون جنت دے کام ادا کر رہی ہوں دا لاکھ لعنت ہے. سیدہ خاتون جنت دے جُتی دی او سیدہ خاتون جنت دیاں جڑیاں خادمہ سن نا انہاں خادمہ دی جُتی دی نوک ورگی نہیں. لاکھ لعنت دے چوڑی بکواس کرے کہ میں سیدہ جڑی انگریزاں دے نال جا کے ہاتھ ملاوے سیدہ خاتون جنت دا نقشہ پیش کرتی پئی. افسوس ہے تو آکھیا جائے کہ نبی پاک سرکار تے لوکاں اوجریاں سٹھیاں سن میرے پیو نوں لتر وج کے تے کی ہویا ہے. لاکھ لعنت ہے لترا دے قابل اور جڑا قاضی ممتاز قادری نوں پھانسی دا ہے میرے مرشد کریم نے فرمایا سی کہ 5 سال نہیں کر سکتے. جاؤ جاؤ نہ کہ ذلیل ہوے گا ہویا پہ جنوں لتر وجے سارے جگ دے سامنے کی رہ گیا پل اور لتر وجے سارے جگ. میں ہن پتہ اے نہ سمجھے جی کہ اے کوئی دوجی پارٹی دا بندہ ہونا. میں کسے پارٹی نوں نہیں مندا کیونکہ قرآن قسم نہیں منتا. بولنا سبحان اللہ. ایک قرآن صرف رب دا ہے رسول دا حکم چلاندا ہے. ایک کسے پارٹی شالٹی مطلب کوئی آکھے جی فلانا آئے گا تے انج ہو جائے گا فلانا آئے گا انج ہو جائے گا. میں آکھیا کہ بڑے مولوی آئے سن مولوی اگے بڑے آئے سن تے انہاں کول ککھ نہیں ہویا. مولوی جدوں ہوندا نا پہلے لکھ کے دینا پیندا ہے. جدوں مولوی ووٹاں وچ کھلوندا ہے اینوں پہلے لکھ کے دینا پیندا ہے بھی اگر اساں جیت گئے تے تواڈے آئین پاکستان کے آئین کے مطابق حکومت کریں گے. اے دستور ساز اسمبلی قومی دے وچ اے لکھ کے دینا پیندا لکھ کے تاں تنظیم رجسٹر ہوندی. او جڑے آندے نا آ ڈورو آ پچے پھردے جاندے سانو ووٹ پاؤ سا دین لیاونا ہے سانو ووٹ پاؤ سا دین لیاونا ہے. انہاں لوگوں جاؤ پہلے تے تہاڈا نام نہیں ہونا رہن دیتا